اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما ربي زدني علما۔ مختصر حمد و ثنا دے بعد درود و سلام آقا دو جہاں امام الانبیاء خطیب الانبیاء محبوب خدا سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے اللہ پاک دے حضور دعائے کہ جڑے روزے رکھ لے نے اللہ قبول فرمائے، جڑے رہ گئے نے اللہ توفیق عطا فرمائے۔ 8 دن تو طبیعت خراب ہے، صبح سحری ٹائم میں دعا کھاتی ہے تو دعا کر اللہ پاک میرے سمیت سب نو صحت والی زندگی عطا فرمائے۔ آج دس جمعہ دے اندر او وظیفے دسنے نے، او عمل دسنے نے جڑے جنت جان والے نے۔ نبی پاک دے صحابہ انہاں دی کوشش ہوندی سی کہ اسی او عمل کریے جدے تے رب راضی ہوئے۔ ساڈی بھی کوشش ہونی چاہیے کہ اسی او عمل کریے جدے تے اللہ راضی ہو جائے۔ 9 وظیفے ہیں، جیڑا بندہ انہاں تے عمل کرے گا ضمانت میرے مصطفیٰ دی ہے۔ عمل تیرا ضمانت مصطفیٰ دی ہے تے رضا میرے رب دی۔ شفارش اس قرآن پاک یہ تو کہ کوئی چیز نہیں ہے، پر دعا کرے جل اللہ پاک سن جمعہ پڑھان دی توفیق دے۔ 9 عمل دسے نے 9 عملاں دے وچوں سب تو پہلا عمل اللہ دے نبی فرماندے نے جیڑا میرا بندہ میرا امتی ہر فرض نماز تو بعد آیت الکرسی پڑھے گا، اللہ دے نبی فرماندے نے قیامت والے دن اللہ دے لئی جنت دے دروازے کھول دے گا۔ پہلا وظیفہ یہ ہور ہی فائدے نے۔ پہلا فائدہ دے وے کہ جڑا بندہ نماز پڑھتا ہے نال آیت الکرسی پڑھتا ہے، نبی پاک نے فرمایا او دے اور جنت دے درمیان رکاوٹ صرف موت ہے۔
ادھروں جا نکلے گی اللہ جنت دا داخلہ نصیب فرمان گے۔ تیسرا ایدا فائدہ کی ہے، جڑا بندہ سفر تے جاندہ ہے، گڈی تے جاندہ ہے، کار تے جاندہ ہے، مکان جاندہ ہے، کارخانے جاندہ ہے، فیکٹری جاندہ ہے، رشتہ دار عمل جاندہ ہے، اللہ دے نبی فرمان دے نے رات نو سون لگا، مکان بند کیتی ہے، دکان بند کیتی ہے، فیکٹری بند کیتی ہے، ویلی بند کیتی ہے، ڈیرا بند کیتا ہے۔ فرمایا جیڑا بندہ رات نو سون لگیا ایت الکرسی پڑھ دے، رب اس کر دے اپنے فرشتے مقرر کر دے تیجا فائدہ بندہ کرو سفر تے جائے ایت الکرسی پڑھ دے، انہوں چور نہیں پائے، انہوں ڈاکو بولو یار کیوں انہیں او وظیفہ جڑا نبی پاک نے دسے سفر تے جاؤ ایت الکرسی پڑھو جیب نہیں کٹی جائے جنہ مرضی سو ایت الکرسی پڑھو جنگلہ چ جاؤ ڈاکو چور تو اڈا رستہ نہیں ڈکے گا۔ نبی پاک دے ایک صحابی ہے صبح کام تے گیا ایت الکرسی آپ نے کارتے بھوک ماری لمبے صبرانوں کام تے چلا گیا، ایدہ تلکانا ایدہ رشتہ دار ایدہ ساتھی ہے ٹوردہ ایدے کام تک پہنچیا، کہندہ میں خود ویکیا تیرے مکانوں آگ لگی ہے، تیرے کارنوں آگ لگی ہے۔ وہ کہتا میرے کام واقعی میں اپنی اکھا میں گیا شام تک وہ بندہ اتنے بیٹھا رہا، شام ہوئی واپس آئے، انہوں کوئی فکر نہیں میرا مکان سڑ گیا، دکان سڑ گئی، یہ سامان سڑ گیا۔ واپس آئے ویکھیا آگ گوانڈیاں دے مکان لگی ہے، بڑا حیران ہویا کہندا یار میں تینوں کیسے میں اپنی اکھاں ویکھ کے آیا تے تو اپنے کام لگا رہا، کہندا ہاں آندہ ایڈا مضبوط یقین کیویں بنیا، کہندا میں کروں جدوں نکلیا ساں ایت الکرسی پڑھ کے نکلیا ساں۔ اللہ دے نبی فرمان دے نے جس کار دے اندر جس مکان دے اندر جس رہائش دے اندر ایت الکرسی پڑھی جائے اللہ دے فرشتے ہوتے مقرر ہو جان دے نے، بندے اس کار میں چور نہیں ہو پائندے، ڈاکو نہیں ہو پائندے، ڈکیٹ نہیں ہو پائندے، کیونکہ اوتے پیراں میرے رب دائے، حفاظت دا ذمہ میرے رب دائے۔ اللہ دے نبی فرمان دے نے جدوں بندہ ایت الکرسی پڑھ دے اللہ فرمان دے نے بندیا ہن سو جا رواں جاگ دا میں کدی سوندا نہیں، بندیا تو سو جا رواں جاگ دا میں کدی سوندا نہیں، راکھی جگ دی گرایاں گلوندا نہیں، تو پھر میرے بوئے آندا نہیں، پڑھو لا الہ۔ پہلا وظیفہ تم دسیا، دوجا وظیفہ
جیڑا بندہ پڑھدا لا حول ولا قوت الا باللہ، اللہ تیری توفیق دے نال ہی نیکیاں کرنا، تیری توفیق نال گناہاں تو بچنا وا۔ جدوں بندہ نیکی دا عمل کردا ہے شیطان دے اندر تکبر پیدا کردا ہے، میں تو کنیاں نیکیاں کرنا ہے، دنیا نمازاں پڑھنا ہے، کنیاں ثقافتاں کرنا ہے۔ اللہ دے نبی فرماندے نے جیڑا بندہ لا حول ولا قوت الا باللہ پڑھدا ہے، پہلا وظیفے دا فائدہ اے وے کہ جان نکلے گی، رب جنت عطا کر دے گا۔ دوجا فائدہ جنی مرضی پریشانی ہوئے، جنی مرضی آئے، عوف بن مالک اس صحابی رسول نے جدید القدر صحابہ دے وچوں انہاں دا بیٹا قید اندر ہے، ماں نے رو رو کے بڑھاپا آ گیا، عوف بن مالک نبی پاک لائے، کہنے نے سونیا میری گھر والی بڑی بیمار ہو گئی ہے، بچہ کافراں دی قید دے اندر ہے، تے اللہ دے نبی جی دعا کرو اللہ رہائیاں تا کر دے وے۔ نبی پاک فرماندے نے میں ایک فکرہ لے دینا، ایک پرچی جا کے اس کسے طریقے اپنے پتر نوں پہنچا دیو، انہوں کہنا پڑھنا تیرا کام میں، رہائیاں دینا کائنات رب دا کام میں۔ نبی پاک لے دینے لا حول ولا قوت الا باللہ لکھیا، پرچی چل دی چل دی چل دی چل دی، او بن مالک دے پتر کول چلی جان دیے، روزانہ پڑھ دے لا حول ولا قوت الا باللہ، لا حول ولا قوت الا باللہ۔ حالے 8 دن پڑھیا نہیں تے رب نے منظوریاں دے دیتیاں نے، 8 دن مکمل نہیں پڑھیا، محافظ ستے نے، فوجی کول بیٹھے نے، آگ لگ گئی، رب کعبہ دی قسم لا حول ولا قوت الا باللہ، کنیاں اے دے اندر طاقتاں نے، برماندے نے میں وینا فوجی ستے نے تے سنگل ٹوٹ دے جان دے نے، فوجی ستے نے سنگل میرے ٹوٹ دے جان دے نے، میں ویکیا کراڑے فوجی مارن ڈے، کہندے نے میں ویلیوں باہر نکلیا، میں ویکیا جانور بڑے زیادہ، گائیاں بڑیاں زیادہ، اونٹ بڑے زیادہ نے، کہندے نے میں جانور ہی کے تے اپنے کارنوں ٹور بیا، رات دا پچھلا پیر آ کے دروازہ کھڑکایا، آواز دی تے ماں دیا بن مالک دروازے تے میرا پتر آیا، باپ آندہ اللہ والی روزانہ تو خواہن دی رہنی ہے، کہندی ہے نانا جیڑی آواز نے میرے پتر دی آواز، دروازہ کھولیا دے پتر سامنے نظر آیا، باپ پوچھ دے پترا انہیں فوجیاں دے سخت پیارے نے، انیاں او دے اتے حفاظت دے فوجی کھڑے نے، پترا تو کی میں نکل کے آیا، برمان دینے ابا جی جو دوسان لے کے دیتا سی میں پڑھ داریا، ابا جی 1 دن پڑھیا، 2 دن پڑھیا، 4 دن پڑھیا، 5 دن پڑھیا، 7 دن پڑھیا، ابا جی انیاں برکتاں سن، جدوں مینوں 8 دن پڑھ دیا گزرے، فوجی سو گئے نے، تالے ٹوٹ گئے نے،
کی پڑھیا سی اینے پڑھیا جڑا بندہ آندا میرا کاروبار تے بڑا نقصان ہوندا ہے لاس ہوندا ہے اج جادو نہ مشیناں ٹوٹن ڈیاں کوئی نہ کوئی نقصان ہوندا ہے جدوں تالا کھولے ادوں پڑھیا کر لا حولا ولا قوت الا باللہ نے پڑھ لویں گا کعبہ دے رب دی قسمیں پڑھنا تیرا کام میں رحمت کرنا کائنات دے رب دا کام میں کنے عمل ہو دسے وظیفے کنے ہو گئے نا کنے ہو گئے نا تیجا وظیفہ استغفار کی وظیفہ اصل لفظ استغفر اللہ یا اللہ میں معاف کر پہلا دا فائدہ کیے انہوں صبح بھی پڑھنا ہے شام بھی پڑھنا ہے تیرا کام پڑھنا ہے جدوں تیری جان نکلے گی رب جنت دا دیدار کرا دیں گے پہلا فائدہ ان تسی آگے دے مولوی جی دنیا دا بھی فائدہ ہونا چاہیے کیوں جی رانا صاحب وہ بھی دار دینے نبی پاک فرمان دینے جیڑا بندہ کسرت نال استغفر اللہ پڑھ دا نستغفر اللہ پڑھ دا نستغفر اللہ پڑھ دا اللہ نو اوتوں رزق دیندا ہے جتوں گمان بھی نہیں ہوندا نو سوچ بھی نہیں ہوندی ادھروں پتہ بھی نہیں ہوندا ادھروں فکرہ بھی نہیں ہوندی اللہ دے نبی فرمان دے نے جیڑا کسرت نال استغفر اللہ پڑھدا دن ویلے بھی پڑھدا شام ویلے بھی پڑھدا 12 بجے بھی پڑھدا اٹھدیاں بیندیاں ٹردیاں کارخانے اندر اپنی دکان دے اندر اپنے مکان دے اندر دیاں پڑھ دائے اللہ دے نبی فرمان دے نے منو اللہ دی عزت دی قسم منو اللہ دی عظمت دی قسم منو اللہ دی شان دی قسم او دی ربوبیت دی قسم او دی وحدانیت دی قسم او دی الوہیت دی قسم او دے جباروں دی قسم او دے ستاروں دی قسم او دے غفاروں دی قسم او دے رحمانوں دی قسم او دے رحیموں دی قسم او دے کریموں دی قسم او دے مجیدوں دی قسم او دے مشرق دے ربوں دی قسم کائنات دا خالقوں دی قسم اللہ دے نبی فرمان دے نے جیڑا بندہ کسرت نہ پڑھ دا نستغفر اللہ پتہ نہیں رب کتوں کتوں رزق عطا کر دیندا ہے کنے فائدے ہو گئے نے وظیفہ تیسرا فائدہ تیجا فائدہ سن لو کی تیجا فائدہ کی ہے اللہ دے نبی روزانہ 100 دفعہ اللہ کو استغفار کرتے کنی دفعہ اسی نہیں کرتے کر گئے نے لگن جنت کوثر نیرا مدورایا ون والے حکم نبی دا موڑن والے رب نے دور نکالے لگا نا جنتا ہو اجی دے مال کٹا کرنا ہے دنیا دے مولوی دے پیر بھی دے فقیر جنہیں نمال چوکھے انہا جادوگر چوکھا جنہا منتر چوکھا انہی دولت چوکھی اور نبی پاک دے صحابہ نے جیڑا بھی کام کیتا دولت ہستے کیتا شہرت ہستے کیتا لوگاں وہاں واسطے نہیں کیتا رب نو منان ہستے کیتا نبی پاک روزانہ 100 دفعہ استغفر اللہ پڑھ دے استغفار کر دے اللہ سونیا میری امت نو معاف کر دے اللہ میری امت نو معاف کر دے ایک گل دسو ایک بندہ کسی نے ناراض ہے قاری صاحب اللہ تو سے دوے بھائی آصف صاحب بھائی سان صاحب بندہ تو ناراض ہے 100 دفعہ جا کے معافی مانگو
ایمان نہ دسو ایک دن کے اندر ایک دن کے اندر کنی دفعہ جا معافی مانگی اور بندہ بندے کو یار تو اپنی میں کلنا بولتے پو کنی دفعہ 100 دفعہ معافی منگے جدوں 3 واراں تو ٹپنے وہ دے دل نے ملامت کرنی ہے ظالمہ ویخ بندہ کنیاں معافیاں مانگدا وہ بندہ ہو کے بندے نو معاف کر دیندا او تے کائنات دا رب وے بندہ 100 دفعہ بندے کو معافی منگے وہ شرمندہ ہوتا ہے لوگی تانے مار دے لے وہ ظالمہ بندہ بار بار معافی منگتا ہے ایڈا ظالم ہے تو ایڈا شیمار ہے تے بندہ بندے معافی دے دیندا تے جے بندہ اپنے رب کول 100 دفعہ معافی منگے کائنات دا رب انہوں معافی بھی دوے گا تے جنت بھی دوے گا وظیفہ تیسرا دے فائدے 3 پورے ہوئے ایک اور فائدہ دس دیں اور بولو چوتھا فائدہ ہے وے جڑا استغفر اللہ پڑھتا ہے اللہ نو تقوی عطا کر دیتا ہے او دے دل اندر رب دا ڈر پیدا ہو جاتا ہے اللہ کے اندر فرشتے ہو اب کو کنا ڈرن دے آ جائے جدوں ڈر پیدا ہوتا ہے دل دے اندر انسان گناہاں تو بچ جاتا ہے جدوں ڈر پیدا ہوتا ہے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتان اللہ کہتا ہے جڑا میرے کو ڈر گا 2 جنتا داواں دا جڑا میرے کو ڈر گیا کنیاں جنتا 2 جنتا نے زیابہ فرمان دینے اللہ دے نبی جی جنت دے ایک وے اللہ نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان لفظ بولیا 2 جنتا کی تو آیا اللہ دے نبی فرمان دینے جیڑا بندہ رب کول ڈر گیا اللہ پاک انہوں جنت وچ 2 محل عطا کرے گا ایک سونے دا ایک چاندی دا ہوئے گا ایک اٹ سونے دی ایک اٹ چاندی تے گاراں کستوری دا بنایا ہوئے گا ایڈا وڈا محل ہوئے گا ایڈا وڈا مکان ہوئے گا جگان دے پیر فرماندے نے کائنات دے سردار فرماندے نے پوری کائنات دے سید الانبیاء فرماندے نے شیمان دے ویر فرماندے نے آمینہ دا لال فرماندہ ہے صدیق دا پیر کہندہ ہے فاروق دا رہبر کہندہ ہے میران دا پیر جگان دا پیر رب دا حبیب تے میرا تیرا جناب محمد نبی پاک فرماندے نے میں کی دسنا ہے میں تو انہوں 2 جنتا ماشاءاللہ کی حال ہے 2 جنتا دے ہے نہیں پر میں 2 محل دے ہوں ایک سارا سونے دا تے دوجا او بولو میرے کو کچھ نہیں میں تے ہاتھوں چندہ لینا لاجے ایک سونے دا ایک چاندی دا ایتے تولیاں تو لڑائی ماسیاں تو لڑائی ماشیاں تو طلاقاں موک دیاں نے میری بہنے تو اس دنیا دے زیورنوں کی کرنا تو نمازاں پڑھ روزے رکھ اپنے خامن دی تابعداری کر رب نو منا پیغمبر دی سنت عمل کر منو اس کتاب دے اتارن والے رب دی قسم ہے اللہ تینو ایک محل دوے گا جڑا سارا سونے دا بنیا ہوئے گا بھائی کاشف صاحب جدو مکان سونا دے بی بھی سونی چاہیے اور بولو یار ایک بندہ جو 5-10 بنا دی کوٹھی بنائے سونی
تے بی بی لے کے تھوڑے جی وہ جی انہاں کہنا بھی اینے کروڑا روپیہ لایا ہو ایدے ہستے لاتا وہ مکان کادا بنے ایک سونے دا تے دوجا چاندی دا مکان تے جیڑیاں اللہ نے وچ بیبیاں تا کرنیاں نے اس کائنات دیاں ساریاں عورتاں دا حسن مل جائے شہزادیاں دا حسن مل جائے شہرانیاں دا حسن مل جائے مشرق دیاں عورتاں دا حسن مل جائے مغرب دیاں عورتاں دا حسن مل جائے شمال تے جنوب دیاں عورتاں دا حسن مل جائے کعبہ دے رب دی قسم ایک حور دے حسن دا مقابلہ نہیں کر سکدیاں جگاں دے پیر فرماندے نے جیڑے اگر رات دا ٹائم ہوئے کالی رات ہوئے بھائی کاشف صاحب کالی رات ہوئے سارا جہان شاہ کالا ہوئے تے جنت دا وہ کھڑکی کھلی ہوئے تے چہرہ حور دا باہر ہوئے اللہ دے نبی فرمان دے نے اللہ دی قسم ساری دنیا روشن ہو جائے گی اور کنیاں ملیاں نے استغفر اللہ جمعہ چھڑنا دے طبیعت میرے اگے نہیں صحیح ہے کنیاں ملنے چھڑنا چل نہیں چھڑتا کنیاں ملیاں نے اور 72 ہورا ملیاں نے جے ہو یا تیرا مکان تے رکھنی ہے کتنے کہاں صاحب تسی اپنا دوجا بیاہ کرنا میں نہ انہوں چھٹو 15 کا چڑھ جانے سارے 72 بیبیاں رکھنی ہیں کتنے نے رب نے مکان دا بھی انتظام کیتا تے کھانے دا انتظام ہی کیتا ہے آپ فرماندے نے او جنت دی اور پانی پیوے گی اے گلے وچوں لنگدا پانی نظر آئے گا میں تمہوں دسیا استغفر اللہ لا حول ولا قوت الا باللہ پر سونیوں چوتھا میں عمل سن لو اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ پڑھے گا لا الہ الا اللہ جڑا بندہ کثرت نال کلمہ پڑھے گا اللہ دے نبی نے دسیا جدوں دی جان نکلے گی رب جنت دے سارے دروازے کھول دے گا نبی پاک نے ایک دن نہ بھائی سام اللہ روزانہ صحابہ نے خواب دا پوچھتے سن کی پوچھتے سن بھائی نصیر جدوں نمائے پڑھانی نا سلام پہ نہیں پوچھنا بھی کسی نے خواب آئی ہے آئی صاحب نے کرسی لیا کے عبد رب اٹھ پتر کرسی لاؤ تو 2-3 خواب آئی ہے کوئی بھی نہ اٹھیا نبی پاک فرماتا جی میں ہی سنا دینا یار اج مینوں خواب آئی نبی پاک دی خواب سچ ہے انبیاء دی خواب صحابہ بڑے خوش ہوئے نبی پاک خواب سنا لگے نے آپ فرماندے نے یار صدیق میں ستا سا جبریل آیا میرا بازو پکڑ کے نہ میں سیدھا آسمان میں لے گیا بیداری اندر آپ نے ایک دفعہ معراج کرائی گئی اور خواب دے اندر کئی دفعہ سیدنا ابوبکر صدیق بیٹھے نے صحابہ بیٹھے نے آپ فرماندے نے میں نے جبریل نے بازو تو پکڑیا جبریل دا 600 پارے کنا پارے 600 نبی پاک فرماندے نے میں جبریل نے 2 دفعہ اسیا وچ ویکھیا ہے او دا ایک پیر دا پار جڑا پر زمین تے دوجا آخری سمان تے ڈبیا اتنا بڑا فرشتہ ہے تے 600 پر نے یہ 2 پارے نے نبی پاک فرماندے نے میں خواب سنان دیا آپ فرماندے نے منو اللہ نے جنت دا او دروازہ وکھایا جس دروازے میری امت نے جنت وچ جانا ہے
سیدنا ابو بکر صدیق میں تیری عظمت تو صدقے جاوا، صدیق میں تیری صداقت تو صدقے جاوا، تیرے مقام تو صدقے جاوا، تیری محبت تو صدقے جاوا، تیری الفت تو صدقے جاوا۔ مار کھائے تے صدیق، پتھر کھائے تے صدیق، جانا لٹائے تے صدیق، مال لٹائے تے صدیق، میرے پیغمبر دے سامنے ہوئے تے صدیق، پتھران دیاں پارشاں کھائے تے صدیق۔ برماندے نے امی آندی ہے صدیق کھانا کھا لیا، واہ صدیق میں تیری عظمت تو صدقے جاوا۔ کہندے نے اماں اونی دیر کھانا نہیں کھانا جب تک کائنات مصطفیٰ دا دیدار نہیں کر لینا۔ جسم سارا لہو لہانے، انہوں صدیق آندے نے، انہوں یار غار آندے نے، کر یار صدیق تیاری ساڑی ازلاتوں میں یاری۔ نبی پاک علیہ السلام پائی کاشف خواب دسن ڈے نے تے بابیاں بڑی سوڑ ہوں دی، بابا جی صدیق بول کے آنے نے آقا دعا کرو اللہ پاک او راہ اس رستے منو ہی جنت لے دے، اس رستے منو ہی جنت لے جا۔ نبی پاک چوپ کر گیا، ماں فرماندے نے آقا تسی چوپ کر گیا ہو۔ نبی فرماندے نے صدیق یار تینوں تیرے مقام دا نہیں پتا، تینوں تیری شان دا نہیں پتا، تینوں تیری عظمت دا نہیں پتا، تینوں تیری بلندیاں دا نہیں پتا، تینوں تیرے مقام دا علم نہیں۔ اے تے ایک دروازہ صدیق تو اینی شان والا ہے، دن قیامت دا ہوئے گا، لوگاں دے حساب و کتاب شروع ہونگے۔ صدیق 8 جنت دے دروازے نے، اب کنے نے تے جنم دے اللہ نہ ہی ملتا ہے۔ او دیا چونکی دارے بھی سومن پوکمن جے اللہ دی قسم ہے۔ نبی پاک نے فرمایا میں میرا ادھر آدھ ویک کیا تو میں کہا سلام علیکم، او کو بھول نہیں، او میں کہا کیا نہیں، او کس کیا نہیں، تے جیڑا جنت دا دروگا سی منو دوروں میں کہ مسکران لگ گیا ہے۔ میں پوچھا جبریل اینو کوئی مار کے کھلا رہے آجے؟ آقا ہویا کیے یار میں بلایا ہے بولے ہی نہیں، میں سلام علیہ نے جواب دیتا۔ جبریل آندے نے سونیا اے سمون نے اے بکمونے تے امیون نے، اکھاں تو ویندہ نہیں، کنا تو سوندہ نہیں، تے زبان تو بولدہ نہیں، اے جدوں دا پیدا اج تک ہسیا بھی نہیں۔ جدن اللہ نے پیدا کیتا نا جنہ بہائی او تو بندے ہسیا ہی نہیں، تے جڑا تجھا اگے ویکھے ہے نا وہ جنت دا فرشتہ ہے، او کڈے مقدرہ والے فرشتے نے نبی پاک نوں ملن دے آندے نے آقا رب کے دعا کرو اللہ من ورس رستے اس دروازے جنت داخلہ تا فرمائے۔ میرے نبی فرمان دینے صدیق تو بڑے مقدرہ والا، صدیق تو بڑیاں شانہ والا، صدیق تو بڑیاں رفت و بلندیاں والا، صدیق تو میرا واحد صحابی ہے، تو میرا بھی پیارا، تو رب دا بھی پیارا، تو صحابہ دا بھی پیارا، تو عام دا بھی پیارا، تو مشرق والے دا پیارا، تو مغرب والے دا پیارا، شمال والے دا پیارا، جنوب والے دا پیارا۔ پیارے صدیق تو 14 طبقہ میں چون نبیاں تو بعد رب نے مقام بنایا تے صدیق تیرا بنایا ہے۔ آکھیا صدیق تو ایک دروازے گل کرن دے، کنیا دروازے ایک نہیں، قیامت دا دن ہوئے گا جنت آواز پوے گی، کسی نے ایک دروازے آواز پوے دی کسی نے فرشتے پڑھ کے بازو نہ جنت لے جان گے،
آکھیا صدیق جدو تیری واری آنی ہے 8 دروازیاں چو آواز آنی ہے نہ بولیا جی چپ کر جا تو ہم درجہ نہ مل جدو تیری واری آنی ہے 8 دروازیاں چو آواز ہونی ہے سونیا قاضی آواز ہونی ہے آواز فرشتے دینگے حکم رب دوے گا اللہ کہنگے میرے او فرشتے ہو نے میرا صدیق ہے انہیں مال چھڑے آتے میرے واسطے گھر چھڑے آتے میرے واسطے ان قربان کیتا تے میرے واسطے دولتاں دتیاں تے میرے واسطے بچے قربان کیتے تے میرے واسطے متن چھڑے آتے میرے واسطے مارا کھاتیاں تے میرے واسطے لہو لہان ہویا تے میرے واسطے اے میرے او فرشتے ہو جی رب جلیل کی آڈر ہے نبیاں تم بعد سب تم پہلا جنت وچ جائے گا تے میرا صدیق جائے گا آپ فرمان دے میں یار صدیق تو ایک دروازے دی گال کرنا ہے تو واحد میرا صحابی ہے جنت ویچ 8 دروازیاں چوں آواز آئے گی صدیق ایسا دروازے جنت ویچ داخل ہو جا کنو عمل دسے میں یار پلانا چھڑے کہ موڑ تو شروع کرا ہوں دا چھوڑو کنو عمل ہے حاجی جی 5 ہو گئے لاہور والا چوتھا سی استغفراللہ 5واں سے لا الہ الا اللہ یاد آیا کہ پہلا بھی گیا دسو 5ویں عمل سی چلو بزرگاں دس دیتا ہے 5واں عمل تے 6واں عمل کی ہے اللہ دے نبی فرمان دے نے جیڑا بندہ مغرب دی نماز تو بعد 7 دفعہ پڑھ دا اللہم اجرنی من النار اللہم اجرنی من النار 7 دفعہ مغرب دی نماز تو بعد 7 دفعہ فجر دی نماز تو بعد میرے 2 فائدے میں تینوں بیان کرنا پہلا اے فائدہ جڑا بندہ مغرب دی نماز تو بعد 7 دفعہ اللہم اجرنی من النار پڑھ دا پھر مغرب دی نماز تو بعد فجر دی نماز تو بعد پڑھ دا چگان دے پیر فرمان دے نے کائنات دے حبیب فرمان دے نے سید الانبیاء فرمان دے نے پہلا فائدہ اے وے کہ اس بندے تے اللہ جہنم دی آگ نو حرام کر دین دے نے جڑا بندہ کی پڑھ دا کنی آری مغرب تو بعد دے ادھروں فجر پڑھے گا نہیں پڑھے گا نا فجر نہیں پڑھنی ہے ازاں فجر نہیں پڑھنی نہ مغرب پڑھنی ہو کنے پڑھنے سبحان اللہ کہہ رہا تو انہوں اجر مل گیا منوں ہی مل گیا اے اللہ مدی توفیق دیش پہلا فائدہ دوسرا فائدہ کیے جدو دے جسم دی روح باہر نکلے گی فرشتے دی روح نو پکڑ کے نیک لوگاں میں شامل کر لینگے 7واں عمل کیے جیڑا بندہ سورہ ملک پڑھے گا تبارک الذی تبارک الذی بیدہ الملک وہو بیدک الخیر تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر یہ 2 فائدے کنے پہلا فائدہ اے وے درویشاں پہلا فائدہ اے وے اے سورت پڑھیاں رزق دی کمی رہی دی پڑھو گے کہ نہیں اے نتیاں پارا اے تو شروع دا رزق دی کمی اڑے فترانہ لین ٹورے نے بیگ لین ٹورے نے اور سورہ ملک پڑھ خدا کی قسم میں کاٹا ہی کوئی نہیں ایک کے فائدہ دوجا فائدہ جڑا بندہ پڑھے گا
قیامت والے دن اے سورت اپنے رب نال جھگڑا کرے گی، آکے گی اللہ اے مینوں پڑھدا رہیا ہے، اللہ مینوں پڑھدا رہیا ہے۔ اللہ کر کے کرنا کیا، آکھیا جنت کرنا۔ نتیاں پارا شروع دیا اے سورت کی آکے دی رب قرآن دی موڑ دا، جیڑا اے دے تے عمل کردہ رب تے او دی بھی نہیں جے موڑ دا۔ او ماشاءاللہ ماشاءاللہ قبول فرمائے جی، اللہ 2 3 4 5 ماشاءاللہ جی، حاجی صاحب نے ماشاءاللہ جی 6000 روپے دیتا، اللہ پاک قبول فرمائے، اللہ پاک انہاں دے گھر دے اندر رحمت فرمائے، اللہ ساڈی چاچی نو سیدنا لمبی عمر عطا فرمائے۔ پہلا فائدہ تو دسیا رزق دی کمی، دوجا فائدہ جھگڑا کرے گی، تیسرا دا فائدہ اے وے جدو جان نکلے گی رب جنت دا دیدار کرا دے وے گا۔ کنے فائدے کنے تحفظ دیتے ہیں میں نہیں فائدے تین فکرے کنے دسے نے میں آجی جی ایک وادی دسے یہ آجی صاحب شیر بندے نے یہ جیتے ریپ پر ایک درجے 3 درجے دے ہوتے ہیں، دکاندار آندہ ہون کیوں دیتے نہیں، کہندہ اگلی پیسے دے جنی کیڑی آہار آ گئی۔ یہ شیر دل بندے نے 8واں جڑا فائدہ 8واں جڑا فائدہ ہے اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ اللہ دے 99 نا یاد کردہ رحمان رحیم کریم جبار ستار غفار کریم مجیب، کنے نام 99 نا کنے یاد کرنے ہوتے، پوترے نا یاد نہیں ہوتے۔ کسی بابا نے پوچھے بابا جی پوترے کنے جگہ 14 نا کنے نے اور نا نہیں بناؤں ہے، جنہوں کوئی نا ہوتا نہیں پتا، اور جنہوں پترہ نے پوترے کا نا نہیں پتا 99 نا کنے یاد کرے گا، جیڑا بندہ 99 نا یاد کرے گا سن لو اس کارچ 24 گھنٹے رب دی رحمت سے صبح نوی پڑھ دے شام نوی پڑھ دے کوئی ایسا کرم کما مولا بڑا ایک تے لاکھ بنا مولا لیزے لانکے ابراہیم دے ڈیرے دے لوکی جان دے نے 4 چفہرے دے بابا نشینی صبح سویرے دے اگلی گال سن لو تیرے پیپسی کولے کس کام دے منگاں ٹوٹیاں کولر زم زم دے میرے وگ دے اتھروں تم دے حرم دیاں پوڑیاں چڑھا مولا جڑے مسجد نبوی منارے نے تیریاں رحمتاں بازو کھلارے نے۔ آخری فکرہ رہ گیا سبحان اللہ العظیم و بحمدہ، جڑا بندہ اے پڑھے گا زندگی پر اللہ نو بے سکون نہیں کرے گا۔ پہلا فائدہ کہ اللہ نو بے سکون ہے، سانو سکون ہوگا، اسی آپ بے سکون ہوئے ہیں، اٹھنے ہیں کی کر لگا پیسے کمان چلا، 12 بجے اور یار پیسے لین چلا، سو لگے اور یار پیسے لے کے آیا، سویرے پھر 24 گھنٹے المال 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 المال، نبی پاک دے صحابہ سو لگے بھی رب نو راضی کر دے، اٹھ کے بھی رب نو راضی کر دے، جگان دے پیر ایک دن ساری رات ہی عبادت کر دے رہے، ساری رات عبادت کی تھی، ہمیشہ بڑی حیران ہوئیاں کہ دن محبوب تو ہم تھے لڑوں جی معاف کر چھوڑے، اور میرا نبی معصوم عن الخطا ہے، ہر بندے نال 2 فرشتے نے ایک اشتان
دو فرشتے ایک شیطان جیڑا ہوئے نا آپ بے ایمان وہ دیتے ہوندہ ہے بھی شیطان جیڑا آپ ہوئے بے ایمان وہ دیتے ہوندہ ہے بھی شیطان تے جیڑا خود ہوئے چنگا تے شیطان دے ہاتھ کنڈے چال دے یہ نبی پاک نے دسیا نا تے صحابہ تے سونے تو آٹھا بھی شیطان ہے حضور تو آٹھا بھی شیطان ہے تُسی فرماندے کہ ہر انسان دے نال حل کنت الا بشر رسول میرا نبی بشر تے رسول ہے قرآن دا 15واں سپارہ ہوتا حل کنت الا بشر رسولا آکھیا سنیا تو آٹھے نال بھی ہے آپ فرماندے نے میرے نال بھی ہے میں انہوں تبلیغ کیتی ہے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا وہ جس پیغمبر دے کہتے شیطان کلمہ پڑھے اسی چنگے کام نہیں کرتے اسی جوں دے تواں اوتھے دے اوتھے کھلوتے ہیں اللہ پاک منو تو انہوں عمل دی توفیق دے جو سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق نصیب فرمائے فقیران آئے صدا کر چلے صدا خوش رہو ساتھیوں ہم دعا کر چلے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد